ابو بکر آقا دی چاہت دا ناں ہے، ابو بکر آقا دی چاہت دا ناں ہے، ابو بکر آقا دی چاہت دا ناں ہے، ابو بکر دلاں دی راحت دا ناں ہے، ابو بکر دلاں دی راحت دا ناں ہے، ابو بکر آقا دی چاہت دا ناں ہے، ابو بکر دلاں دی راحت دا ناں ہے، ابو بکر سائیں دی اطاعت دا ناں ہے، ابو بکر سائیں دی اطاعت دا ناں ہے، ابو بکر سچ دی قیادت دا ناں ہے، ابو بکر پہلی امامت دا ناں ہے، ابو بکر پہلی امامت دا ناں ہے، ابو بکر یہ شعر نہیں ہے، تیرا میرا عقیدہ ہے، میرے ساتھ مل کے پڑھیں گے؟ گلا شریف ٹھیک ہے، کوئی مسئلہ تو نہیں ہے، روزے دار تو نہیں بیٹھے وہ چپ کے روزے دار؟ جوانوں عقیدت والے عقیدت سمجھ کر عقیدہ سمجھ کے بولیں، ابو بکر پہلی امامت دا ناں ہے، ابو بکر پہلی امامت دا ناں ہے، خلافات ابو بکر، ہاتھ بلند کر کے مبارک نام لینا ہے، علم بلند کر کے صحابہ کی عظمت کا خلافات، لگے پتہ کون ابو بکر والے بیٹھے ہیں، خلافات، ہاتھ بلند نہیں ہو سکتے، کوئی مسئلہ ہے؟ کب بلند ہوں گے؟ رب نے محمد کے ابو بکر کو بلند کیا، بلند ابو بکر کا نام ہاتھ بلند کر کے لیجئے، خلافات، خلافات، نیابات، امامات ابو بکر، خلافات ابو بکر، صداقات ابو بکر، نیابات ابو بکر امت وچوں سب تو آلہ، ابو بکر امت وچوں سب تو آلہ، ابو بکر بعد از نبی سب تو بالا، ابو بکر بعد از نبی سب تو بالا، ابو بکر عشق نبی دا حوالہ، ابو بکر عشق نبی دا حوالہ، ابو بکر لوگو بہو شانہ والا، ابو بکر سائیں دی وزارت دا ناں ہے، ہاتھ بلند کر کے پڑھیے، ابو بکر پہلی امامت دا ناں ہے، ابو بکر پہلی امامت دا ناں ہے، ابو بکر پہلی امامت دا ناں ہے، خلافات، ہاتھ بلند کیجئے، خلافات، نیابات، امامات، صداقات ابو بکر، خلافات ابو بکر، نیابات ابو بکر، امامات ابو بکر سونے دی سونی نشانی، عاشق بولے بے شک، ابو بکر سونے دی سونی نشانی، ابو بکر عزم و عظیمت دا بانی، ابو بکر ہے غار وچ سائیں دا ثانی، ابو بکر ہے غار وچ سائیں دا ثانی، ابو بکر قصہ تے نہ کوئی کہانی، ابو بکر قصہ تے نہ کوئی کہانی، ابو بکر عشق رسالت دا ناں ہے، بولے میرے ساتھ، ابو بکر پہلی، ابو بکر پہلی امامت دا ناں ہے، ابو بکر پہلی امامت دا ناں ہے، ابو بکر پہلی امامت دا ناں ہے، خلافات، خلافات، بہادرو ہاتھ بلند کر کے، خلافات، نیابات، امامات، جن کے ہاتھ بلند ہو رہے ہیں یہ تو ہمارے ہیں، یہ تو محمد کے ابو بکر کو وسیع رسول مانتے ہیں، خلیفہ اول مانتے ہیں، باقی سوچ رہے ہیں جی اللہ اکبر، عرض کروں گا، ابو بکر پہلی امام، میرے بھائی نے اچھا نعرہ لگایا ہے، میں نعرہ لگواؤں گا، آپ نے جواب دینا، نعرہ محمدی، سارے بولیں اللہ اکبر، نعرہ محمدی، نعرہ صدیقی،
نعرہ فاروقی، نعرہ عثمانی، نعرہ حیدری، نعرہ حسنی، نعرہ حسینی، نعرہ معاویہ. پڑھیے میرے ساتھ ابو بکر پہلی. ہاتھ بلند کیجئے، گواہی دیجئے ہمارے ہیں، وہ بولیں، باقی سنتے رہیں، دیکھتے رہیں، جا کے بتائیں صحیح. ابو بکر پہلی امامت دنائے، ابو بکر پہلی امامت دنائے. خلافت، بہادر بن کے بولیے، خلافت، نیابت، امامت، صداقت ابو بکر، خلافت ابو بکر، امامت ابو بکر، نیابت ابو بکر. ہجرت دا دلکش نظارہ. جب سفر کٹھن ہوں تو معتبر ساتھ لیے جاتے ہیں جن پہ اعتبار ہوتا ہے. ابو بکر ہجرت دا دلکش نظارہ، ابو بکر ہجرت دا دلکش نظارہ، ابو بکر آقا دا اول سہارا، ابو بکر آقا دا اول سہارا. ابو بکر ہے عشق دا پہلا نعرہ، ابو بکر ہے عشق دا پہلا نعرہ. ابو بکر جیسا نہیں ہونا دوبارہ، ابو بکر جیسا نہیں ہونا دوبارہ. ابو بکر عشق رسالت دانائے. بولیے ابو بکر امامت دانائے، ابو بکر پہلی امامت دانائے. خلافت، خلافت، نیابت، امامت، صداقت ابو بکر، خلافت ابو بکر، نیابت ابو بکر، امامت ابو بکر. ابو بکر چمن نبوت دا مالی، ابو بکر چمن نبوت دا مالی. ابو بکر سائیں باد امت دا والی، ابو بکر سائیں باد امت دا والی. ابو بکر سارے صحابہ تو عالی. ابو بکر نو من گئے کل حلالی، اے ابو بکر نو من گئے کل حلالی. ابو بکر دا پتہ روزے دی جالی، ابو بکر دا پتہ روزے دی جالی. ابو بکر اج بھی رفاقت دا نائے. ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر پہلی. جو گھردار ہوتے ہیں ان کے گھروں کے پتے بھی ہوتے ہیں، جو حلالی ہوتے ہیں ان کے ابجد کا پتہ ہوتا ہے. وہ نامعلوم و نسب نہیں ہوتی. شناختی کارڈ تو سب بنوا لیتے ہیں ابے کا نام ابے والے خانے میں. ابے والا خانہ تو کوئی بھی خراب کر سکتا ہے. رشوت عرض کروں گا. ابو بکر چمن نبوت دا مالی، ابو بکر سائیں باد امت دا والی. ابو بکر سارے صحابہ تو عالی، ابو بکر سارے صحابہ تو عالی. ابو بکر نو من گئے کل حلالی، ابو بکر دا پتہ روزے دی جالی. ابو بکر اج بھی رفاقت دانائے. ابو بکر پہلی، ابو بکر پہلی. دیوبندی بیٹھا ہے، میرا میٹھا میٹھا بریلوی بھائی بیٹھا ہے، الحدیث بیٹھا ہے، سارے بولیں ابو بکر پہلی امامت دنائے، ابو بکر پہلی امامت دنائے. پڑھیے خلافت، اللہ کا ڈر صرف، باقی سارے ڈر نکال کے بولیے. خلافت، نیابت، امامت، صداقت ابو بکر، خلافت ابو بکر، امامت ابو بکر، نیابت ابو بکر. حق نائس وچ کوئی شک ہے. سطرے میں پڑھوں گا، آپ بولیں گے بے شک، آخر تک بولیں گے، سارے بولیں گے.
تو سنیے ابو بکر حق نہ اس وچ کوئی شک ہے، ابو بکر حق نہ اس وچ کوئی شک ہے، ابو بکر عشق محمد دی اکھ ہے، ابو بکر عشق محمد دی اکھ ہے، ابو بکر دل تے دل دی دھڑک ہے، ابو بکر دل تے دل دی دھڑک ہے، ابو بکر دل تے، میرے ساتھ پڑھیے، ابو بکر دل تے دل دی دھڑک ہے، ابو بکر نور نبی دی چمکے، ابو بکر نور نبی دی چمکے، ابو بکر نونا کیا وکھے، ابو بکر جاری کرامت دا نائے، ابو بکر پہلی، میرا بس چلے تو میں چوک میں دھمال ڈال اس کے ویڑے میں گھس کے پڑھوں کہ ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر پہلی امامت دانائے، خلافت نیابات امامت صداقات ابو بکر، نیابات ابو بکر، ابو بکر ختم نبوت دا پہرا، ابو بکر ختم نبوت دا پہرا، ابو بکر پھلاں دائیں سونا سہرا، ابو بکر پھلاں دائیں سونا سہرا، ابو بکر تے رنگ نبوت دا گہرا، ابو بکر تے رنگ نبوت دا گہرا، ابو بکر اسلام دا سونا چہرہ، ابو بکر حسن و ملاحت دا نائے، ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر پہلی امامت دانائے، خلافت سینہ تان کے شرما کے نہیں نظریں اٹھا کر، خلافت مذہب ہے میرا ابو بکر، خلافت نیابات امامات صداقات ابو بکر، خلافات ابو بکر، نیابات ابو بکر، خلافات ابو بکر، اور ابو بکر عشق نبی دا جنون، ابو بکر عشق جنون کسے کہتے ہیں کہ حالات خراب ہو تو گھر بیٹھ جاؤ، جنون عشق رسالت میں، آقا کے جنون میں میرے ابو بکر کی بیٹیوں نے مارے کھائے، کمینہ دشمن جب کمینگی پہ اترتا ہے تو بیٹیوں پہ ہاتھ اٹھاتا ہے، حرم پہ انگلی اٹھاتا ہے، عرض کروں گا ابو بکر عشق نبی دا جنون، ابو بکر ارشد دے دل دا سکون، ابو بکر مومن دے دل دا سکون، ابو بکر سنی دے دل دا سکون، ابو بکر تے ثمر کن فیکون، ابو بکر تے ثمر کن فیکون، ابو بکر امت دا خیر القرون، ابو بکر عہد صداقت دا نائے، ابو بکر پہلی، دکانداروں میرے طالب علم بھائیوں، کالج میں جانا ہے، یونیورسٹی میں، اسکول میں، دکان پر، کہیں بھی جانا ہے، دفتر میں، یہ نعرہ ہونا چاہیے ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر پہلی امامت دانائے، خلافت ہاتھ بلند کیجئے، خلافت نیابات امامات صداقات ابو بکر، خلافات ابو بکر، نیابات ابو بکر، امامات ابو بکر، ابو بکر جاری کرامت دانائے، ابو بکر سیدی امام، ابو بکر آقا دی چاہت دانائے،
ابو بکر پہلی امامت دا نام ہے